سخن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبہ تے کروڑ مرتبہ درود و سلام دے نذرانے پیش کرن تو بعد آج دی اے عظیم الشان محفل میلاد پاک بزم لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زیر اہتمام محفل پاک کے تشریف فرما تحریک لبیک یا رسول اللہ دے ذمہ داران عہدیداران کارکنان اور محفل پاک دے معاونین مہمانان خصوصی بغیر کسی دے نام دے تعارف دے بس یہی آکھاں گا کہ امیر المجاہدین فرماندے سن تو جنہاں مالکاں واسطے آئے ہو مالک تانوں ویکھ رہے نال ایک جملہ فرماندے ہوندے سن جس کا عمل بے غرض ہے اس کی جزا کچھ اور ہے۔ تواڈے سامنے آل نبی اولاد علی حضور کی بلا سید وسیم الحسن شاہ صاحب آپ دا خوبصورت خطاب ہویا اور آل نبی اولاد علی سید اکرم شاہ صاحب گیلانی دامت برکاتہم العالیہ آپ دی نقابت ہوئی۔ تواڈے سامنے ثنا خوان مصطفیٰ اپنی حاضری سب نے پیش کی تھی۔ لمبے چوڑے واز نہیں گلاں دو چار نے تے ضروری نے میں سمجھا سکیا تے میں آکھاں گا کہ میری خوش نصیبی ہے جے میں نہ سمجھا سکیا تے اے ذہن وچ رکھ لینا کہ خامی فاروق الحسن دی ہے، حضور دے دین دی خامی نہیں، او بے عیب دین ہے۔ حضور نے فرمایا میں او دین تواڈے واسطے لے کے آیا جدیاں راتاں بھی دن دی طرح چمکدیاں ہوئیاں، لیلھا کا نہارھا، جس کی راتیں بھی دن کی طرح چمکدار ہیں۔ او چمکدار دین رسول اللہ ساڈے وال لے کے آئے تے جویں ساڈے واسطے دین آلا ایویں دین لیان والے بھی آ تے بے عیب دین نو بے عیب حبیب دے سینے اقدس تے اتاریا گیا۔ حضرت حسان فرماندے نے خلقت مبرہا من کل عیب کانک قد خلقت کما تشاء، یا رسول اللہ تسی سارے عیباں تو پاک پیدا ہوئے ہو، کوئی میرے تو پوچھے تے تانوں تواڈے رب نے تواڈی مرضی دے نال بڑھایا۔ یہ ترجمہ پنجابی کہ رب آکھیا سونیا محبوبا دس کے ہو جیا تینو بڑا نبی بڑائے میں لال مرضی او تینوں تیری پسند دا سجانا۔ نبی آکھیا اہو جیا بڑا مولا میری جان جہان دی جان ہوئے بھاوے میں بولا بھاوے تو بولے ساڈے دھواں دی کو زبان ہوئے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت
بس یہی پیغام ہے جو رسول اللہ دی زبان تے اعتبار ہے، یہ نبی رحمت دی زبان تے اعتبار ہے تے اس نبی رحمت نے فیصلے فرما چھوڑے نے، انہیں قیامت تک اپنی امت دے معاش تو لے کے معیشت تک ہر چیز دے جناب اعلی سارے ونڈ کٹ چھوڑی ہے، اودے تے چلے یا نہ چلے امتی علیحدہ بحث ہے، لیکن میرے مصطفیٰ کریم نے اولے کوئی نہیں رکھے، میرے رسول اللہ نے جناب اعلی وضاحت کر چھوڑی ہے، اور قیامت تک ہمیں کوئی بدکار شراب وچ مبتلا رہے، لیکن جناب اعلیٰ میرے نبی نے شراب نو حرام کر چھوڑے آئے، اور قیامت تک کوئی سود کھانا رہے، یہ ہوتی بد نصیبی ہے، پر میرے مصطفیٰ دے دین لے وَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا فرما چھوڑے آئے کہ رب نے تجارت نو حلال کیتا تے سود نو حرام کیتا، اور قیامت دی سویر تک کوئی عورت واسطیاں رڈیاں اسلام دے خلاف پک پکارے کر دیا رہے، لیکن قرآن نے 14 صدیاں تو پہلے جناب اعلیٰ ان الدین عند اللہ الاسلام دا اعلان کر چھوڑے آئے، اور آ کے جناب اعلیٰ کوئی ٹی وی دے ہوتے اسلام اور جناب بانی اسلام کے خلاف بک بک کرے، اتھے آ کے فواد چودھری جیسے گستاخان رسول دی حمایت کرن، انہاں دی بدبختی انہاں دے منہ کالا کر دے، انہاں دے دل کالے کر دے، ایک علیحدہ بحث ہے، لیکن میرے مصطفیٰ 14 صدیاں پہلے فیصلہ کر چکے، من سب نبیان من سب نبیان من سب نبیان، اس واسطے جدو میرے نبی نے فرمایا جو نبی کو گالی دے اسے کاٹ کے رکھ دو، کون نبی فرما رہے آیا؟ جدو فتح مکہ واسطے تشریف لے آئے، رستے میں رسول اللہ نے دیکھے کتی نے بچے دیتے ہوئے، رسول اللہ نے 10,000 دا لشکر روک دیتا، ایک صحابی دی ڈیوٹی لگی ہے کہ تو جناب اعلیٰ تھے اپنا اٹھ کھڑا کر دے، جدو تک سارے گزر نہ جاؤں تو ہلا نہیں، اے نہ ہوئے کسے جناب اعلیٰ سواری دا پیر اس کتی دے پیر بچے تے آ جائے، جناب اعلیٰ کتی دے بچے بچ گئے، جناب اعلیٰ کتی بھی بچ گئی، لیکن جس ویلے مکہ فتح آئے تے آکھیا یا رسول اللہ تہاڈا گستاخ ابن قتل کعبے دے خلاف لپٹے آئے، ایک پاسے دیوار کعبہ آئے، ایک پاسے خلاف کعبہ آئے، درمیان دے اندر تہاڈا گستاخ ہے، تے میرے آقا نے فرمایا اقتلوہ گردن وڑ دیو دی، اسی دسنا چاہتے ہیں میرے نبی پاک نے کتی نو بچا کے نہ چھوڑیا، اس دھرتی تے کتی تے اودے بچیاں نو جیون دا حق ہے، اس دھرتی تے درندیاں نو جیون دا حق ہے، لیکن اس سرزمین تے گستاخ رسول نو جیون دا حق نہیں ہے۔ من سب نبیان من سب نبیان، اس واسطے اسی کہنے ہیں قول نبی قول خدا فرمان نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ کہتے مولوی ہو تسی بڑی سخت گلاں کر دے ہو، کہتے لبیک والے ہو تسی ڈاڈیاں گلاں کر دے ہو، میں اتنی گل کرنا چاہتا ہوں اج کوئی عمران نو گالاں کڈنا لیا آ کے عمران دے حواری نو کھڑا ساڈے کولوں امداد لیا، وہ آکھے گا تو میرے لیڈر دے خلاف گل کرنا لا میں تیری امداد تھکدا بھی نہیں ہوں۔ اج جناب اعلیٰ نواز شریف نے گل کی اداریاں دے خلاف، اج اگر جناب اعلیٰ نون لیگ آ کے جرنلاں نو آکھے ہو جرنیل ہو چلو گلاں ہوندیاں رہندیاں نے چل 10-10 لاکھ دا چیک لے لو، وہ آکھن گے اسی تھک دے نہیں تیرے پیسے تے تو ساڈے ادارے دے خلاف گل کیتی تو سانو پیسے دینا ہے۔ میرا سوال صرف اتنا ہے زرداری دے خلاف نواز شریف عمران انہاں سارے خلاف گل کر کے انہاں دے جناب حواریاں نو کوئی امداد دے نہیں لیندے کہ ساڈے لیڈر دا گستاخ سانو کچھ دے اودے تو کچھ نہیں لینا۔ لکھاں عمران تے لکھاں نیازی، لکھاں جناب اعلیٰ نواز شریف تے لکھاں زرداری، لکھاں قمر باجوے تے لکھاں فوجی اس خاک تو قربان جتو تیرے تے میرے نبی دے بلال دی ڈاچی ایک باری گزر کے گئی۔ اسی صرف اتنا کہنا چاہتے ہیں اس نبی دے گستاخ ملک فرانس نے تانوں پیسے دی آفر کیتی، تسی کراچی دی ڈیولپمنٹ دے نام تے پیسے لے کے مسلماناں دے سینے زخمی کرنا چاہتے ہو۔ میں
میں کہنا چاہتا ہوں چلے جاؤ میری گل چھوڑ دیو ایتھے آ کے کسے پنڈ دے قریب تے ماڑے تو پوچھو تہاڈی سڑک ٹوٹی ہوئی ہے حافظ آباد گجرانوالا روڈ والی جناب گستاخ رسول امداد دے رہے نے تہاڈا کی خیال ہے تے ایتھوں دا تینوں جناب اعلی داڑھی منا او مسلمان جڑا عید تو علاوہ کدی مسجد تے نہیں وڑدا او بھی آکھے گا میری باقی رہندی سڑک بھی پٹ کے لے جاؤ تیندے بغیر گزارا ہو سکدا ہے لیکن رسول اللہ دی عزت تے پہرے بغیر گزارا نہیں ہو سکدا حضور دی ناموس تے پہرے بغیر گزارا نہیں ہو سکدا اس واسطے کہ سب سے اولا ہمارا نبی سب سے بالا سب سے اولا ہمارا نبی سب سے بالا تاجدار ختم نبوت ہے کیڑی گل ہوئی یار کہ تسی گستاخاں کولوں امداداں لے کے حضور دی امت دے سینے زخمی کرنا چاہندے ہو پھر اتو ریاست مدینہ دے نام بھی لیندے ہو اے کیڑا انصاف ہے یار اپنے گریباناں وچ جھانکو میرے کریم نبی فرمان من بنا للہ مسجدا بن اللہ له بیتا فی الجنہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام نے فرمایا جڑا اللہ واسطے مسجد بنائے گا اللہ جنت چوندا گھر بنائے میں کہنا میرے نبی فرماون اللہ مسجد بناون دے اوتے اجر دیندا ہے تے ریاست مدینہ دے دعویدار 14 ارب جناب مندر تے لا دیون گردوارے تے لا دیون 25 کروڑ ہندوؤں دے شمشان گھاٹ تے لا دیون پھر سانو آکھن کہ تسی سانو ریاست مدینہ دے والی بن لو انج تے نہ کرو خدا دا خوف کرو انج تے نہ کرو کچھ خدا تو ڈرو ریاست مدینہ دے اندر ہر شے دے بغیر گزارا ہو سکدا حضور دی ناموس تے پہرے بغیر گزارا نہیں ہو سکدا ریاست مدینہ دے اندر معیشت بغیر بھی گزارا ہو سکدا تے پوری معیشت مدینے دی پکی ہوئی کھجوراں پکیاں ہوئیاں 15 دن دے فاصلے تے رکیاں ہوئیاں تے میرے تے تیرے نبی نے فرمایا تبوک جانا آیا تے کسے ایک نہیں کیا حضور پورے سال دی روزی کھڑی ہوئی ہے ایک ضائع ہو گئی تے کھاواں گے کتوں پیواں گے کتوں سارے نے آکھیا یا رسول اللہ ایک کھجوراں دی کی ویلی ہویا کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑ جہاں نہیں کروں تیرے نام میں جان فدا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت کوئی ہے سوال کرنا لو پوچھئے تے ناراض ہو جاندے نے کہندے نے تم شدت پسند ہو تم دہشت گرد ہو تم ایکسٹریمسٹ ہو میں کہ جو مرضی تانے مار سانو شدت پسند کہے سانو پھر بھی قبول ہے سانو دہشت گرد کہے اسی پھر بھی جناب اعلیٰ سارے تسلیم خم کرا گیا لیکن رسول اللہ دی ناموس تے پہرے تو پیچھے نہیں ہٹا گیا میں تے چلو مولوی آیا اے تے علماء ہوئے جناب اعلیٰ جڑے بیٹھے ایتھے بیٹھے کسے جٹ زمیندار تو سوال کر ایتھے بیٹھے کسے رائی کولو ملک کولو خان کولو گجر کولو کسے کولو سوال کر دس رسول اللہ دی عزت دے معاملے دے اندر مولوی جذباتی ہو رہے ہیں تے تینوں او بھی آکھے گا کلمہ جتنا مولوی نے پڑھیا ہے میں بھی اتنا ہی کلمہ پڑھیا ہے ایک گردن کٹ تے سکتی ہے لیکن رسول اللہ دی عزت تے سودے بازی نہیں ہو سکتی میں اتنی گل سمجھانا چاہنا پاکستان دی ایک قوم جنہوں تسا چینی 50 تو 100 دی دے دیتی ہے جیدہ آٹا تسی مہنگا کر دیتا جیدہ
دیاں دوائیاں 400 والیاں 1600 دیاں کر دیتیاں او تبدیلیاں والے او قوم اس ویلے حضور دی عزت دا مسئلہ آیا او مارے ہوئے کرونا دے او مارے ہوئے معیشت دے دکاناں بند کر کے روڑاں تے نکل آیا انہاں کہا یا رسول اللہ گناہگار ہو سکدے ہاں پر تیرے غدار نہیں ہو سکدے گناہگار ہو سکتے ہو پر یا رسول اللہ تواڈے غدار نہیں ہو سکتے ہو دنیا دے سامنے پاکستان دی عوام نے میسج دے چھوڑے آ دنیا دے اندر پاکستان دی عوام نے پیغام دے چھوڑے آیا اے رسول اللہ دی امت اے کریم نبی دی امت مر بھی جائے گی لیکن رسول اللہ دی ناموس دے اوتے پہرا نہیں چھڈے گی کسے دے تانیاں تو پیچھے ہٹن والے اسی نہیں ہمارے شاہ فرماندے جے کر یار دے نام دا جدو کوئی تانوں آکھے نا کہ جھلے ہو گئے نے ایک کملے ہو گئے نے ادو سمجھ لو حضور دی بارگاہ تہاڈی حاضری لگ گئی جدو تانوں آکھے نا کوئی کہ لبیک آلے جناب اے ویلے نے دماغوں کہندے نے جدو کوئی انی گل کرے ادو شکر پڑیا کرو کہ مالکہ نے تانوں رسول اللہ دے صحابہ دے عشق دے وچوں کوئی ذرہ عطا کر چکا ہے اونچی بولو وارشا فرماندے جے کر یار دے نام دا ملے تانا جھولے پالیے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی او چھوٹا لے لئیے پشان ہٹیے نا لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ساڈے واسطے کوئی شاید بہانہ بابا جی نے چھوڑیا نہیں کوئی بندہ یہ نہیں کہہ سکتا جی میری طبیعت خراب ہے میں ٹر نہیں سکتا جے کوئی ٹرن تو پریشان ہے تو بابا جی نے ویل چیئر تے بیٹھ کے رسول اللہ دی عزت دا پہرا دیتا کوئی آنکھے مینوں بخار ہے تے 104 بخار دی حالت دے اندر بابے ہوراں نے فیض آباد آ کے حضور دے نعرے لائے آخری خطاب تسی سنو حضرت دا آپ کتنی مشکل نال گل کر رہے نے لیکن ان دے باوجود ڈاکٹر کہندا رہا کہ حضرت جی اتنے سخت بخار دے اندر تہاڈی زندگی نو خطرہ ہے تے آپ نے تاریخی جملہ بولیا فرمایا میں دی زندگی کی کرنی ہے جڑی حضور دی ناموس دے کم نہ آئے بستر تے مرن نالوں 1000 درجے بہتر نہیں حضور دی گل کر دے بندہ مر جائے عملاً اسی تے شعر پڑھ دے ہیں بابا جی نے عملاً کر کے دکھایا پوچھا ساڈے امیر محترم موجودہ صاحبزادہ محمد سعد رضوی صاحب تو کہ ہاں بھئی بچے کی صورتحال ہے انہوں نے کہا جی جیڑا آندا ہے تہاڈا پوچھدا ہے استادہ کدوں آنا ہے استادہ کہ چلو جی پھر چلیے تے ڈاکٹر دے منع کرن دے بعد بابے انہوں نے کی کیا محبت نال آکھو بابا جی یہ کہہ کے ٹر پے کہ ٹونے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیمارانو بیمار رہن دے ٹونے تے دوائیاں میرے آقا دے بیمارانو اور سونے میں مگدا لئی تاجداریاں بس اپنے بوہے دا چوکیدار رہن بس اپنے بوہے دا چوکیدار رہن دے آقا
دے بیماراں نو بیمار رہن دے. اور اسی دیکھیا جنہاں رسول اللہ دی ناموز دا پہرا دتا مالک نے انہاں دے نام زندہ رکھے چہرے تازہ رکھے. اسی کتاباں وچ پڑھدے ہوندے سا کہ حضرت قبلہ احمد اللہ شاہ مدرسی رحمت اللہ تعالی علیہ دا سر جس ویلے قلم ہویا 3 دن تک دہلی دے چوک چاپ دا سر لٹکدا رہیا لیکن خون تازہ ٹپکدا رہیا. جس ویلے جناب اعلی انگریزاں ریسرچ کیتی جناب اعلی اتنے دن گزرن دے بعد تازہ خون ٹپک رہا ہے وجہ کی ہے انگریزاں ریسرچ کیتی کہندے نے ریسرچ کہندی ہے جناب اعلی موت دا خوف بندے نو ہوئے دل پھٹ جاندا ہے خون جم جاندا ہے لہذا جدوں اے مر رہا سی اینو مرن دا کوئی ڈر نہیں سی اس واسطے خون آ جا رہا سی اس واسطے سر وچوں خون ٹپک رہا ہے. اسی سنتے ہوندے سا پڑھتے ہوندے سا جناب اعلی کہ جناب حرم شریف دے اندر 8 دن تک حضرت عبداللہ بن زبیر دی لاش لٹکدی رہی تے خون وچ جناب اعلی تازہ جناب رشتہ رہا آپ دے جناب اعلی جسم اثر دے وچوں خون تازہ رشتہ رہا. اسی پڑھتے ہوندے سا سنتے سا کہ کتنا عرصہ سر امام علی مقام دے وچوں جناب اعلی خون رشتہ رہا چہرہ تازہ رہا. اسی پڑھتے ہوندے سا لیکن اساں خود صدیاں بعد دیکھیا مولا حسین دے غلاماں دے غلاماں دے غلام جناب اعلی حضرت اللہ محمد اللہ شاہ مدرسی رحمت اللہ علیہ دے غلاماں دے غلاماں دے غلام حضرت سیدنا عبداللہ بن زبیر دے غلاماں دے غلاماں دے غلام حضرت غازی ملک ممتاز حسین قادری نو دیکھیا کہ پھانسی تو اترن دے بعد بھی چہرہ 40-50 گھنٹے جسم جناب اعلی باہر رہا پھر بھی چمک ودی گئی ہے گھٹی رہی ہے. پھر اساں بعد دیکھیا قبلہ امیر المجاہدین وصال تو بعد 40-50 گھنٹے جناب اعلی آپ دے جسد اثر باہر رہا چہرے تے نورانیت تے چہرے تے مسکراہٹ ودی گئی ہے گھٹی رہی ہے. اے تے دنیا تے ظاہر ہویا اگلے انعاماں دا تے قبر وچ پتہ لگنا ہے کہ قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے آمادہ کفن بیلا نہیں ہونا محمد دے غلام دا قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے آمادہ کفن بیلا نہیں ہونا محمد دے غلام دا. دنیا نو پتہ لگنا ہے کہ بلے تیر تے نور دے نعرے لاون والے نال کی بنیا تے انہاں نال کی بنیا جڑے 8 لاشاں چک کے فیض آباد تو آئے تے نعرہ لبیک دا جڑے ووٹ پا کے کرین لو آئے تے نعرہ لبیک دا جڑے اپنے بابا دے جنازے وچ مینارے پاکستان گئے تے نعرہ اے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اصل کئیاں نو اس نعرے تو مسئلہ ہو کیونکہ تحریک لبیک یا رسول اللہ نے پاکستان شخصیت پرستی دا جنازہ کر دیا. دیکھو جی پہلے فاروق الحسن آندا سی تے نعرے اندے لگ رہے ہیں پھر جناب اعلی پیر صاحب آئے نے تے نعرے انہاں دے لگ رہے نے پھر ایم پی اے صاحب آئے تے نعرے انہاں دے لگ رہے. اے بابے ہوراں نے فرمایا جو مرضی آئے نعرے مالکاں دے نعرے مالکاں دے. ہن زمانے قریب وچ ایک پیر نے جناب اپنے ادارے دے ایک طالب علم دے لبیک دے نعرے تے انہوں بڑی درد ہوئی اون دے نال ایک بلے والے دا وزیر بھی بیٹھے کہندا یہاں پہ سیاسی نعرہ نہیں لگے گا کہ بلا جے سیاست اتنی بری ہے تے تواڈے نال تے وڈی برائی بیٹھی ہوئی جے سیاست دا نام لینا ایڈا وڈا جرم ہے تے پورا سیاستدان تواڈے سجے پاسے بیٹھا ہویا ہے تسی اس ٹائم نہیں دیکھیا کہ جناب
یہ کتنی بڑی برائی ہے. استاد فرماندے سن اس نعرے نو کوئی سیاسی نعرہ آکھے، اس نعرے نو کوئی مذہبی نعرہ آکھے، اینو کوئی پنجابی نعرہ آکھے، اینو کوئی جناب اعلیٰ جو مرضی نعرہ آکھے، نعرہ لگنا رسول اللہ دا. لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک اور انشاءاللہ رسول اللہ، لبیک لبیک تاجدار ختم نبوت. اور انشاءاللہ یہ بلے تیر تے نون دے دور گئے. ہن تسی دیکھ رہے ہو بڑی تیزی نال لوگ ساری جماعتاں چھوڑ کے آ رہے ہیں. اور چلو جی مولوی تے مولوی ہو گئے، اسی سکولاں تے کالجاں تے یونیورسٹیاں دے جناب منڈے دیکھے نے، وہ آ کے جذبات دے اندر انہاں دے کلیجے پھڑدے نے جس ٹائم نعرے لبیک دے لاندے نے. بندہ پوچھے بھائی یہ تے کسے مولوی دے منڈے نہیں، یہ تے کسے پیر دے پتر نہیں، لیکن مسلمان دے بچے تے ہیں. استاد فرمانے سن جنہاں دیاں ماما نے صدقے یا رسول اللہ دا نعرہ انہاں نوں صدقے یا رسول اللہ دی لوری دتی ہے نا، وہ جتنے مرضی کسے الگ ماحول وچ رہندے ہون حضور دی محبت تو پیچھے نہیں آتے. لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک تاجدار ختم نبوت. کشمیر سارا پلیٹ رکھ کے دشمنوں نو دین والے. سکوت ڈھاکہ دے موقع دے ہوتے تانوں پتہ ہے کہ پاکستان دا پرچم ہمیشہ سر نگو رہندا سی کہ اس دن پاکستان 2 ٹکڑے ہویا، 2 لخت ہویا. پاکستان پہلی دفعہ ایسا ہویا کہ ساڈے وزیر اعظم صاحب نے مبارکباد دیتی ہے جی تانوں مبارک ہوئے، تہاڈی ساڈے کولوں جان چھٹی، تانوں تہاڈے آزادی دے دن تے مبارکباد کہنے ہیں. حالانکہ غیرت مند پاکستانی او ہے جنہیں سینے چ اج بھی کلک ہے کہ رب نے مینوں موقع دیتا تے میں انشاءاللہ بنگلہ دیش تے دوبارہ پاکستان دا پرچم لہرانا انشاءاللہ. دوبارہ انشاءاللہ العزیز اسی اپنی او سرزمین واپس لینی ہے. دوبارہ اسی جناب اعلیٰ بہادر شاہ ظفر دی سرزمین حتیٰ کہ دہلی دے لال قلعے تو لے کے او سارے جناب اعلیٰ ساڑھے بابری مسجد تک دے وہ نشانات جو ساڑھے بزرگاں نے چھوڑے نے انہاں دی تعمیرات دوبارہ انشاءاللہ ہونی ہیں. اور یہ سارا کچھ کدوں ہونا ہے جدو پاکستان ہے حضور دا دین ہے. یہ آپ تے کچھ کرن جوگے نہیں، جڑا گل کرے انہوں بھی کہندے نے کہ جناب یہ دیکھیں نا جی اس کا دماغ خراب ہے، یہ لڑنے کی باتیں کرتا ہے. میں کہنا کہ جے تسی لڑنا کوئی نہیں، جے تہاڈا دشمن کوئی ہے ہی نہیں تے انڈیا نو بھی جے تسی محبت دے پیغام بھیج دیو تے اے پریڈاں کیڑے چکر وچ کر دیو، اے ہتھیاراں دے نمائشاں کیڑے چکراں وچ کر دیو. کہندے ہو جی ہم تو جناب صرف لکیر کی حد تک جو ہماری سرحد کی لکیر ہے اس کے ذمہ دار ہے، باقی پوری دنیا کا ہم نے ٹھیکہ تھوڑی لیا ہوا ہے. میں کہ پھر اے مصور پاکستان علامہ محمد اقبال دا خواب نہیں ہو سکتا، اے پھر کوئی اور بلا ہے جڑی تسی لئیے. اقبال نے جڑا خواب دیکھا ہے وہ تے مشرق تو لے کے مغرب تک جتھے مسلمان تکلیف چے ان دی تکلیف دور کرنا مسلمان دی ذمہ داری. اے برادری دا بت جڑا سیاستداناں نے آج کل ساڈے وچ پایا کہ جناب ارائی کھڑا ہو گیا ہے کہ اسی ارائی نال کھلوتے ہیں باویں جناب اعلیٰ جو مرضی ہو جائے، جٹ کھڑا ہو گیا تو جٹ نال کھڑے ہیں باویں جو مرضی ہو جائے، گجر کھڑا ہو گیا، ملک ہو گیا، پٹھان ہو گیا، مہاجر ہو گیا، جناب اسی برادری نال کھڑے ہیں. اے سارے بت برادری ازم دے، لسانیت دے، صوبائیت دے، قومیت دے، اے اونے جڑے اسلام دے سراسر خلاف نے. ساڈی ایکو برادری ہے، تیرا میرا رشتہ کیا لا الہ، تیرا میرا رشتہ کیا لا الہ، اور پاکستان کا مطلب کیا، دستور ریاست کیا ہوگا محمد الرسول. اقبال کہنا ہے یہ نوی تہذیب دا بت ہے جڑا تیرے دماغ وچ بٹھایا جا رہا ہے، قومیت دا، وطن پرستی دا. تے اے یاد رکھ کہ وطن آج کل دے سیاست دی زبان وچ ہو رہے، لیکن رسول اللہ نے وطن دی تعریف جو کیتی ہے او وطن ہو رہے. اجازت ہو اقبال دی زبانی پڑھ دے. اقبال فرماندے یہ بت کے تراشیدہ تہذیب نوی ہے، غارت گر کاشان دین نبوی ہے، اور بازو تیرا
توحید کی قوت سے قوی ہے، اسلام تیرا دیس ہے، تو مصطفی ہے، اور گفتار سیاست میں وطن اور ہی کچھ ہے، اور ارشاد نبوت میں وطن اور ہی کچھ ہے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ کدی ایک وقت سی ایک عیسائی نے چنڈ ماری سی مسلمان عورت دے منہ دے اوتے، اودی چادر کھچی سی تے اونے آواز دتی سی، واہ معتصمہ ہو، ہائے معتصم تو مر گیا ہے، تیری بھیڑاں نوں چنڈا لگ رہی نے، تے او چنڈ مارن والے کرسچن نے، چنڈ مارن والے عیسائی نے کہا سی کیا وہ عربی گھوڑے تے بہ کے آ جائے گا جنوں تو پکار رہی ہے، کیا وہ تیز رفتار سواریاں تے آ جائے گا؟ اے جملہ ایک تاجر نے سنیا، وہ تاجر نے آ کے معتصم نو گل کیتی تے معتصم نے کہا جتنے خزانے وچ روپیے نے سارے خرچ کر دیو، مینوں 10,000 عربی گھوڑا چاہیے، 10,000 عربی گھوڑا لے کے اس علاقے نو فتح کیتا، اعلان کر دیتا کہ جنہیں چنڈ ماری سی مسلمان بیٹی نو او سپاہی بھی آ جائے، جیڑی عورت نو تھپڑ لگیا سی او بھی آ جائے، تے جے نہ آیا او تھپڑ مارن والا تے میں اس علاقے دے ہر عیسائی نو قتل کر دیاں گا۔ جدوں سامنے آیا تے او لڑکی بھی آئی سامنے تے اونوں تھپڑ مار کے عیسائی دے منہ دے اوتے جنہیں اس بیٹی دی چادر کھچی سی، اس بیٹی ول متوجہ ہو کے آکھیا، ویکھ میری بہن تیرا بھائی تیری مدد واسطے عربی گھوڑے لے کے آ گیا۔ اج کتنیاں بیٹیاں، اج کتنیاں بہناں کشمیر وچ روون والیاں، اج کتنیاں بیٹیاں فلسطین وچ روون والیاں، کتنیاں ماواں اج تے دن جا کے اپنے شہید پتراں دیاں قبراں نو اپنے بازواں وچ لے کے عید ملن جاون والیاں، کوئی نہیں ہے جو جا کے آکھے اسی تیرے پتر دا بدلہ لینا آیا، کیا کوئی نہیں ہے جو آکھے اسی انہاں بیٹیاں دا بدلہ لینا آیا؟ کیا شام دی بیٹی دا کتبہ تساں نہیں پڑھیا جدا پیو شہید ہو گیا، بھائی شہید ہو گیا، ماں شہید ہو گیا، جناب اعلیٰ گھر تک کمبک کے بھی کل ہتھیاراں نال تباہ ہو گیا، تے انہیں ہمیں کتبہ لے آتے اندر تے کہہ دیئے مات الفرح بقلوبنا کما ماتت الانسانیت بقلوبکم، ساڑھے دل وچوں ایک خوشیاں مر گئیاں نے جی میں تواڈے دلاں وچوں انسانیت مر گئی ہے۔ او مسلمانوں، چوجہ اسلامی ممالک کوئی ایک بھی نہیں نظر آتا جو رودیاں دھیاں واسطے بولن والا ہویا، جو جناب ناموس رسالت واسطے آواز اٹھاون والا ہویا، جو اسلام واسطے جناب آواز بلند کرن والا ہویا، اپنے وطن دیاں سرحداں دیاں لکیراں پٹن والیاں نو کوئی دسے جا کے رسول اللہ دا دین کی کہہ رہا ہے، کوئی سمجھائے جا کہ لبیک تانوں اسی طرف بلا رہی ہے، بس کرو بڑا ہو گیا ہے، روٹی کپڑے مکان دے نام تے بھی تسی بڑے لٹے گئے، تسی تبدیلی دے نام تے بھی لٹے گئے، تسی جناب سارا کچھ ازما لیا، ایک واری رسول اللہ دا دین بھی ازما لو، ایک واری رسول اللہ دے دین نو بھی تخت لے آؤ۔ اے ہویا کہ جناب اعلیٰ حضرت اسامہ بن زید اور حضرت بلال جیسے غلاماں نو کعبے دے اندر واڑ کے مکے دے چودھری تے سردار باہر کھڑے ہوندے نے تے رسول اللہ نے انہاں دوواں غلاماں نو اندر واڑ کے کنڈی لا دتی، اے اداواں میرے نبی دیاں ایسے واسطے تے قربان ہو گئے، جڑا ایک واری آیا او دوبارہ پلٹ کے نہیں گیا کہ جناب اعلیٰ غلام کعبے دی چھت تے کھڑا ہے، مکے دے سردار تھلے کھڑے ہوئے، اسلام دس رہا آیا اے اونوں عزت ملدی ہے جڑا اسلام نو عزت دیندا آیا۔ اج موقع ہے تساں اسلام دے نزدیک آ جاؤ، اسلام نو تخت لے آؤ، دین نو تخت لے آؤ، تسی پرچی حضور دے نام تے دے کے دس دیو آیا آیا دین آیا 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 دین آیا آیا، تاجدار ختم نبوت،
تاجدار ختم نبوت کہندے نے پاگل ہو گئے نے لبیک والے میں کہتے پتہ لگنا ہے قبراں وچ جا کے وارث شاہ فرماندا کئی بے عقلا بازی جت جاندا کئی عقل والا بازی ہار دائی وارث نہ کر باڑ تو آر صدا او رب بے وارث کر بار دائی حالت جو مرضی ہو جائے 20 اپریل کی تیاری پوری ہے انشاءاللہ ساڑی نیک نصیحت حکمرانہ نو مومنانہ مشورہ ہے بابا جی فرما دے ہونے سن کہ تسی سفیر نو کڈو امت مسلمہ تواڈے نال کھڑی ہے تسی دسو انہاں نو کہ فرانس دے سفیر بغیر گزارا ہو سکتا ہے نبیوں دے پیر بغیر گزارا نہیں ہو سکتا اگر تساں یہ سمجھ رہے ہو کہ رمضان آ رہا ہے یہ مولوی اپنی مسیتیں چھوڑ کے آئے گا کون تو جناب دی اطلاع واسطے عرض ہے کہ تراویاں پڑھن والے بھی اوتھے تے پڑھان والے بھی اوتھے روزے رکھن والے بھی اوتھے تے روزے رکھوان والے بھی اوتھے انشاءاللہ کوئی پریشانی نہیں لبیک والےاں نو بھاویں گرمی ہوے بھاویں سردی ہوے حضور دی عزت واسطے دن بھی حاضر رات بھی حاضر تے نعرہ یہی ہے من سبا نبیان ہاتھ اٹھا کے اے تہاڈا جڑا میسج ہوندا ہے نا یہ عالم کفر تک پہنچدا ہے کہ یار اتنی جذباتی قوم کہ رات دے 2 بجے بھی جناب نعرہ لگ رہا ہے کہ من سبا نبیان فقتلوہ جو نبی کے خلاف بات کرے اسے کاٹ کے رکھ دو اے پتہ چلے شہر تے شہر رہے ساڈے پنڈاں والے بھی حضور دی محبت دے اندر قربان ہونے واسطے تیار نے من سبا نبیان من سبا نبیان من سبا نبیان تاجدار ختم نبوت اللہ تعالی اپنے حبیب دے صدقہ بزم لبیک یا رسول اللہ دے سارے ساتھیاں دی محنت و کاوش قبول فرمائے جنہاں ساتھیاں نے انہاں نال معاونت کیتی اللہ سب نو دنیا آخرت دی عزتاں نال مالا مال فرمائے بانیان محفل شرکائے محفل دے عائز و اقربا دے اللہ درجات بلند فرمائے اور قبلہ امیر المجاہدین دے فیضان نو صبح قیامت تک جاری و ساری رکھے اور حضور دا دین تخت دیکھنا سنو نصیب فرمائے آمین وآخر دعوانا لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک تشریف رکھو تسی بیٹھ جو بھائی ابھی قرآن اندازی کا سلسلہ شروع ہوگا 1 منٹ بیٹھ جاؤ اپنی اپنی جگہ تے سارے سار کڈ کے تے بیٹھ جاؤ 1 منٹ سار کروانے بیٹھ جاؤ 1 منٹ تم سائڈ پکڑ لو سارے شاپری الحمدللہ ایک اعلان سماعت پہلا فرماؤ بھی جس بیلے دا ٹکٹ نکلے گا عمرے گا او دا ایتھے ہونا اے شرط ضروری ہے جڑا ایتھے نہ ہوئے گا او دا ٹکٹ کینسل ہو جائے گا اگر نکل آئے گا سب تو پہلا میں ساڈا ادارہ جامعہ تنظیم الاسلام اے دے اندر جس بچے نے قرآن پاک حفظ کرن دی سعادت حاصل کیتی ہے ساڈے تھے مدرس خطیب و امام جناب حضرت علامہ قاری محمد کفیل احمد اتاری صاحب ان کے پاس جس بچے نے قرآن پاک حفظ کیا ہے اس کی دستار بندی بھی ہوگی وہ بچہ ہے محمد علی ولد غلام رسول تو یہ اس بچے کی دستار بندی کے لیے میں دعوت دوں گا استاذ المدرسین فخر العلماء حضرت علامہ صاحبزادہ پیر سید زین العابدین شاہ صاحب وہ تشریف لائیں اور اپنے دستے مبارک سے اور پیر فروق الحسن صاحب قریب کرو پیر سید زین العابدین شاہ صاحب
اور پیر علامہ فاروق الحسن صاحب اگے ہو بیٹا. یہ الحمدللہ جامعہ تنظیم الاسلام، اسی جامعہ سے اس بچے نے قرآن پاک حفظ کرنے کی سعادت حاصل کی ہے. اللہ اس کے سینے کو قرآن کے نور سے منور فرمائے. ابھی اس کے بعد علماء ماشاءاللہ ابھی بزم لبیک یا رسول اللہ کلسیاں ارائیاں کی طرف سے وارثان محراب و ممبر جو یہاں پہ ہمارے علاقے کے علماء تشریف لاتے ہیں، جس طرح کہ بڑا شاہ صاحب بیان فرما رہے تھے کہ ان علماء میں کسے اسٹیج تے نہیں ویندا جن علماء اس علاقے دے وچ میں ویندا ہاں. تو یہ علماء دیاں محبتاں انہاں واسطے بزم لبیک یا رسول اللہ نے بڑے قیمتی اور نایاب تحفے ان علماء کے لیے. تو یہ سب سے پہلے یہ قرآن اندازی کا سلسلہ علماء سے شروع ہوگا، عمرے کے ٹکٹ بعد میں یہ نکالے جائیں گے. تو میں ہمارے بہت ہی محسن استاذ الحفاظ حضرت علامہ قاری محمد لطیف احمد قصوری صاحب افقلہ دیدار سنگھ وہ تشریف لائیں اور اپنے دست مبارک سے یہ پہلے قرآن اندازی علماء کرام کے، اور یہ کتاب ہے شرح مانی الاثار. یہ علماء کے لیے یہ نایاب تحفہ ہے. قاری صاحب اپنے دست مبارک سے یہ قرآن نکال رہے ہیں. تو یہ 4